نبی پاک دی حدیث پڑھیے، سرکار نے فرمایا کائنات والےو من احب هذه الاربع، فرمایا کائنات والےو جڑا انہاں چوں نال پیار کرے۔ سونے چار کیڑے؟ نبی پاک نے فرمایا پہلے دا نام علی المرتضی، دوجی میری بیٹی بطول زہرا، تیسرا امام حسن المجتبی، چوتھی ہستی دا نام حضرت امام حسین شہید کربلا۔ سرکار نے فرمایا جڑا انہاں نال پیار کرے گا سونے لبے گا کی؟ فرمایا فقد احبنی، انہاں نال ہی نہیں پیار کرنا سو، وہ حقیقت دے اندر میں مصطفیٰ نال پیار کردا جائے گا۔ سونے اور فرمایا ومن ابغضہم، جڑا انہاں نال بغض رکھے، انہاں نال بغض کوئی نہیں سو رکھیا، فرمایا فقد ابغضنی، انہیں میں مصطفیٰ نال بغض رکھیا۔ کملی والے محبوب دا دوجا فرمان، نبی پاک نے فرمایا کیا میں تانوں انہاں دی خبر نہ دیواں جڑے نانے اور نانی دی وجہ تو، باپ اور ماں دی وجہ تو، پھپھو اور خالان دی وجہ تو، فرمایا ماموں اور چاچوਆਂ دی وجہ تو تواڈے تو بہتر نے۔ سونیا کون نے؟ سرکار نے ایک دائیں ران تے حضرت امام حسن نو بٹھایا، دوئیں ران تے حضرت امام حسین نو بٹھایا۔ نبی پاک نے فرمایا کائنات والےو ویکھ لو، جے تسی ویکھنا چاہنے جے جندہ دانا اور نانی دی وجہ تو، فرمایا باپ اور ماں دی وجہ تو، چاچو اور پھپھی دی وجہ تو، فرمایا خالامہ اور ماموہ دی وجہ تو تواڈے بہتر نے۔ سونے کون نے؟ فرمایا امام حسن نو ویکھ لو، امام حسین نو ویکھ لو، امام حسن نو ویکھ لو، امام حسین نو ویکھ لو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جنہ دا نانا سید الانبیاء، سنی بولے ذرا، جنہیں غیران دی انہ دنہ دے ویچ سبیل تو پانی پیتا وہ بول بھی نہیں سکتا، جنہیں جناب غیران دی بریانی کھادی تے نان تے لیم کھادے وہ نہیں بول سکتا۔ بھائی صاحب سنی بولے گا ذرا سبحان اللہ۔ سرکار نے فرمایا جنہ دا نانا سید الانبیاء، ادھے کو بندے ہیں جڑے نے حلیم کھاندے نے، کھرلی میرا پتر سیانو، آو دی کھرلی سے کھانا ہے، کسے دی کھرلی والے منہ نہیں رکھنا۔ بھائی صاحب اسی اس جناب پلیٹ دے ویچ کھانا ہے جتھے نبی دے گھر والےاں دا بھی حیا ہوئے، نبی دے دار والےاں دا بھی حیا ہوئے۔ ہن میں گل کردا جاواں گا، سرکار نے فرمایا جنہ دا نانا سید الانبیاء، جنہ دی نانی حضرت خدیجہ الکبریٰ، جنہ دی پھپھو حضرت ام ہانی، جنہ دا چاچا حضرت جعفر طیار، فرمایا جنہ دے خالامہ حضرت سیدہ رقیہ، حضرت سیدہ زینب، سیدہ ام کلثوم، فرمایا جنہ دا بابا حضرت مولا علی المرتضی، فرمایا جنہ دی اماں حضرت سیدہ بطول زہرا۔ فرمایا کائنات والے ویکھنا چاہندے جے سونے وکھاؤ، فرمایا موڑ میرے حسن نو ویکھ لو، میرے حسین نو ویکھ لو۔ تیجی حدیث اولی اولی بولو، نبی پاک فرمایا من احبنی ومن احب حسین یعنی الحسن والحسین، اور جن نے ساڑھے نال پیار کیتا، جن نے امام حسن نال پیار کیتا، جن نے امام حسین نال پیار کیتا، انہاں دے بابے مولا علی نال پیار کیتا، انہاں دی اماں حضرت سیدہ بطول زہرا نال پیار رکھیا۔ سونے بندہ مزدوری کرے، سویر تو لے کے بندے شام تک ڈنگران دے ادالے ہوئے رہندے ہیں، تے سونے یہ تو بندے آن دینے بھی سانو روپیے لب دینے دودھ بیچ گئے تھا۔ سونے جڑے فیکٹری کم کر دیں وہ بندے آن دینے بھی سانو کم کرن دے پیسے تے سیلری مل دی۔ سونے جڑا تیرے نہ پیارے نال پیار کرے گا لبے گا کی؟ نبی پاک علیہ السلام دا فرمان سونے جے فرمایا کان معی فی درجتی یوم القیامہ، فرمایا گل یاد رکھیا جے جڑا انہاں نال پیار کرے گا نا کل قیامت والا دن ہوئے گا جتھے میں آمنہ دا لال ہوواں گا، فرمایا جتھے نبیاں دا امام ہوئے گا ساڈی آل دے نال پیار کرن والا بھی ساڈے نال ہی ہوئے گا۔ چوتھی حدیث 4 میں نام پہ سرکار مدینہ علیہ السلام جلوہ گر نے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما، یا اللہ انہاں نال میں پیار کرنا تو بھی انہاں نال پیار فرما، یا اللہ جیڑا جیڑا کائنات وچ انہاں نال پیار کردا جائے مالکہ تو بھی انہاں نال محبت کردا جا۔ 5 تن پاک دے نام دی 5ویں حدیث ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا احب اللہ، رب اس بندے نال پیار کردا جائے گا من احب حسین، فرمایا جیڑا کائنات وچ حسین نال پیار کرے گا